الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن والذين يبيتون لربهم سجدا وقياما قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز و محترم علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس علاقہ گھڑتل کلام فیصل آباد اندر انعقاد پذیر ہے میں انتہائی شکر گزارا آج دیس محفل مبارکہ دیبانیان خصوصاً عزیزم جناب محمد شریف چراہی ارنادی بزرگوار جناب محمد بشیر صاحب اور دیگر تمام معاونین استاد محمد عبران وحید
اور جن بھی دوست احباب نے محمد اسلم صاحب نے اس محفل مبارکہ کا اہتمام فرمایا، رب تعالیٰ سارے دی حاضری کو قبول فرمائے۔ فاضل محتشم حضرت علامہ زینت العلماء خطیب پاکستان علامہ مولانا محمد سفیان عاصی صاحب شیخو پورہ والے اور علامہ محمد سفیان عاصی صاحب سیالکوٹ والے بھی تشریف فرما۔ آپ دے گون دی زینت حضرت علامہ مولانا حافظ زین العابدین صاحب امام مسجد جامع مسجد بلال آپ بھی تشریف فرمانے، اور حضرت علامہ عبد الشکور شکوری صاحب ثناخان رسول نقشبندی، دیگر سادات کرام بھی اس محفل مبارکہ دی زینت رب تعالیٰ دی بارگاہ اقدس سے دعائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صدقہ رب تعالیٰ سارے دی حاضری نو قبول فرمائے۔ قرب و جوار تو احباب تشریف لکے آئے، ماشاءاللہ بھائی محبوب عالم صاحب فیصل آباد قافلہ لے کے، بھائی شفیق صاحب، بھائی شبیر صاحب، جناب بھائی محمد ظفر اقبال صاحب، ڈاکٹر غلام مصطفیٰ صاحب، اور انہاں دی دیگر تمام معاونین، عزیزم جناب ثناخان رسول مظہر محبوبی صاحب فیصل آباد تو، اور قرب جوار دے تمام علاقے تو، کھروڑے والا تو احباب تشریف لکے آئے۔ رب تعالیٰ نبی پاک دے جوڑے پاک دی خیرات سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ بلوچنی والے بھی مزمل صاحب اللہ تعالیٰ سارے دونوں قبول فرمائے۔ نوجوانوں خوشبختوں کے آج دی رات پھر ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اندر گزر گئی۔ اللہ رب العزت دا سادہ حال شکر کہ اس مالک کائنات نے منو اور آپ احباب نو اپنے معبود دے ذکر دی محفل وچ بیٹھن دا موقع میسر فرمایا۔ یہ محمد شریف بچہ بڑا ہی محبت کردا میرے نال، تھوڑے دن قبل جمعہ پڑھنے واسطے سیالکوٹ تشریف لے گئے، اور بڑا زارو کتار رو رہا سی کہ آسی صاحب میں پتہ لگا تو میری ڈیٹ کینسل کر دیتی ہے، گڈی دے کے لیٹ گیا کہ میں مر جانا، میں بس تسی نہ آئے تو میں مر جانا توڑی گڈی دے نیچے آکے۔ تو میں بڑا پیار کیتا، میں کہ بھئی میں انشاءاللہ ضرور حاضر ہوں گا۔ تو الحمدللہ وہ کسی بابے نے آکھیا سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ گھڑے، بھریا اس دا جانی ہے جس دا توڑ چڑھے۔ تو الحمدللہ جنہ دی محفل توڑ چڑھ گئی، سرکار دو عالم کا ذکر سج گیا، محفل سج گئی۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ نوجوانوں نے پوچھ رہا سا کہ کی سننا چاہتے ہو، انہاں کہ جی جو دل کرے سنا دے۔ تو اج میرا دل کر رہے کہ میں تو نشان اولیاء سناواں، کیونکہ صفر المظفر شریف دا ماہ مکرم ہے، اور اس مہینے نے چونکہ اولیاء نال بڑی نسبت ہے کہ بہت بڑے بڑے اولیاء کرام دے آراس عرس مبارک چونکہ اسے ہی مہینے دے اندر ہوندن۔ تو میں چاہنا کہ میری ملت نوجوانہ دے سینے دے اندر اولیاء اللہ کی محبت بھی پیدا ہوگی، اور اولیاء اللہ دے نال ساڑی نسبت جڑی ہے اللہ کریم انہوں دنیا اکبر و حشر اندر ہمیشہ سلامت بھی رکھے۔ میں جڑی آیت مبارکہ تلاوت کی تھی، اس آیت مبارکہ دا رب تعالیٰ نے اپنے خاص بندیاں یعنی اپنے اولیاء دی نشانی بیان فرمائی۔ ارشاد فرمایا کہ جڑے رحمان دے بندے نے، جڑے اللہ دے بندے نے، انہاں دی نشانی یہ کہ والذین یبیتون لربہم سجدا و قیاما، فرمایا انہاں دیاں راتاں سوں کے نہیں گزردیاں بلکہ انہاں دیاں راتاں اپنے مالک اپنے رب دی یاد وچ قیام تے سجدے دی حالت وچ بیت دیاں۔ اللہ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ اسا رات نو سکون لی بنائے۔ اسی دنیا دار سمجھے کہ شاید اللہ نے رات نو سون لی بنائے، اللہ نے فرمایا کہ میں سون لی نہیں، میں سکون لی بنائے۔ یہ تقسیم تے اللہ والے کر کے دسی کہ کوئی رات نو سون کے سکون لیندے تے کسی نو رات نو جاگ کے سکون ملتا ہے۔ سکون اپنا اپنا کسی نو رات نو بستر تے لیٹ کے سکون ملتا ہے، کسی نو رات مسلح تے قیام کر کے سکون ملتا ہے، کسی نو رات سو کے سکون ملتا ہے، کسی نو جا کے سکون ملتا ہے، کسی نو سکون وچ سکون ملتا ہے، کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم او دی یاد وچ تڑپ کے پھڑ کے سکون ملتا ہے۔ سکون اپنا اپنا
کسی نو تڑپ کے سکون ملتا ہے، کسی نو سکون چ سکون ملتا ہے۔ اللہ نے قرآن مجید کے اندر یہ دونوں کیفیات بیان فرمایا۔ پہلی کیفیت کا ذکر فرما تو ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، فرمایا خبردار دلاں دا اطمینان تے دلاں دا سکون اللہ دا ذکر ہے۔ یعنی کہ جدو اللہ دا ذکر کی تجاوے تو انسان دے دل نو سکون ملدا ہے، قرار ملدا ہے، چین ملدا ہے۔ عشق دی ایویں منزل ہے کہ انسان دا دل کردے کہ میرے محبوب دا ذکر ہوئے۔ من احب شیئا اکثر ذکرہ، جنہوں جتنا محبت ہوئے او دا دل کردہ دا ذکر ہوندہ رہے، میں کردہ رہا لوگ سن دے رہنے یا کوئی کردہ رہے میں سندہ رہا۔ مگر عشق دی اگلی منزل ہے کہ اتھے جا کے یار دا ذکر سنیا ہی نہیں جاتا، ادھر یار دا ذکر شروع ہویا تے ادھر جسم پھڑ گئے، دل تڑپ گئے۔ اللہ نے انہاں دونوں کیفیات دا ذکر قرآن مجید سے فرمایا۔ گرامی قدر حضرات، وہ بھی لوگ نے جڑے ساری ساری رات اللہ دی یاد وچ گزار دیتے ہیں، انہیں اپنے انج دے بندے بھی رکھے نے جنہ دیاں راتاں سجدیاں چ گزر جاندیاں نے۔ او دے کچھ انج دے بندے بھی ہیں کہ انہاں دی رات ایکو سجدے چ گزر جاندی ہے، مگر انہیں اپنے کچھ انج دے یار بھی رکھے نے کہ او دی رات مک جاندی ہے، انہاں دا سجدہ ہی ختم نہیں ہوتا۔ اللہ نے قرآن مجید سے تمام کیفیات بیان فرمایا۔ حکم ارشاد فرمایا کہ رات جاگو، پڑھا قرآن۔ میرے تو قبل یقیناً محمد سفیان آسی صاحب نے علامہ صاحب نے اللہ کریم انہوں مزید زندگی برکات نصیب فرمائے، یقیناً تو انہوں محضور فرمایا، اور دیگر علماء بھی تشریف فرمانے، علامہ زین العابدین صاحب بھی، تمام احباب نے تو کہ تو انہوں تلاوت قرآن مجید تقریر سنا کے محضور کی تا ہوئے گا سر شام تو انہیں میری باری بھائی میں رات پاک پتن شریف سا صبح تقریباً 11 بجے سے سیالکوٹ پہنچیا، تھوڑی خدمت چاہ حاضرہ، کل پھر میں فیصلہ آباد آنا ہے، میری تھکاوٹ اتر جاندی ہے جدو تسی کہندے ہو رہا سبحان اللہ، ایک باری پھر بلا بولو سبحان اللہ۔ یہ جڑی سبحان اللہ تسی پہ آکھ دو، یہ جنہ جا کے سیالکوٹ رویا سی نا، یہ تو دا بھی بدلہ دانی ہویا بھئی، روند نہیں مارنا۔ میں تو انہوں اولیاء اللہ دی عظمت سناوا لگا، میں تو انہوں تھوڑے جے بابیاں دے درباراں تے لے کے جانا ہے، جنہیں جنہیں میرے نال چلنا ہے وہ اپنا پہ نال دے دا ہاتھ چکے بولے سبحان اللہ۔ سٹیج والے ہو تساں بالکل روند نہیں مارنا بھئی، تسی کوشش کرنی ہے کہ ذرا سبحان اللہ زیادہ کہنی ہے، تسی میرے گوانڈی ہو تے تھوڑا حق تھوڑا میرا زیادہ باندھ ہے بھئی، میں نو انج لگے میں اپنے اچھی بیٹھا ہاں، تسی میرا تھوڑا حوصلہ بداؤ، اچھا بولو بلا سارے سبحان اللہ۔ جڑا بندہ ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا علماء سارے آمین فرمان، میری دعا قبول ہو جائے۔ یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، زور تو سا کوئی نہیں لگایا، میں نو 21 سال ہو گئے نے خطابت ہے الحمدللہ، ہند سے دنیا میں پھر کے ویکھ لی، میں نو پتہ تو سبحان اللہ کیویں دی بول سکتے ہو، لہذا اپنے ذوق نہ بولنا ہے، ورنہ میں جدو انشاءاللہ سائیاں دے جوڑے دے صدقہ بلان تے آوا پھر میں بلا ہی لانا ہے، مگر میرا دل کردہ تسی آپ ہی اپنی خوشی نال بولی جاؤ سبحان اللہ۔ ایک میرا جملہ یاد رکھا ہے جی، اتنی پاکیزہ محفل ہے، اس بچے نے بڑی محنت کر کے نوجوانہ محفل سجائیے، بندہ بیٹھا باب وضو ہوئے، سنن بھی اللہ تے رسول دا ذکر آیا ہوئے، تتنزل علیہم الملائکہ، فرشتے بھی نازل ہوندے ہون، کہ ایڈی پاک محفل جو بندے کو سبحان اللہ نہ پڑھیا جاوے، وہ بندے نو گھر جا کے ایک باری اپنی ضمیر کو پوچھنا چاہیے دے کہ ایڈی پاک محفل جو بھی اللہ نے میں نو اپنے ذکر دی توفیق نہ دیتی، میرے کو گناہ کیڑا ہو گیا آسے، جنہوں توفیق ہے وہ بولے سبحان اللہ۔ مدینے تک آواز جاوے اندہ اچھا بولو سبحان اللہ۔ الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون
تمام آیات وچ اللہ نے انہاں دا ذکر فرمایا جڑے رات جاگدے نے۔ میں یہ موضوع اس واسطے بھی شروع کیتا ہے کہ میری ملت دے نوجوانوں رات جاگن دی توفیق عطا ہو جاوے۔ فیکٹری اوور ٹائم لگانا پوے رات نیند نہیں آندی، کاروبار وچ گھاٹا پے جے رات نیند نہیں آندی، پیٹ وچ درد ہووے تے انسان ہائے کر کے ساری رات گزار لیندا، گھر چ مہمان آمن تے رات نیند نہیں آندی، بندہ ساری رات گلاں کر کے گزار لیندا۔ میں رات نو سفر تے نکلا تے میں چوکا وچ رات نو نوجوانوں نو ساری رات کرکٹ کھیڈدے بھی دیکھ لینا۔ اللہ فرماتا بندیا بیماری لی بھی جاگ لینا ہے، کاروبار لی بھی جاگ لینا ہے، رشتہ داراں لی بھی جاگ لینا ہے، بیماری لی بھی جاگ لینا ہے، انگ ساکھاں لی بھی جاگ لینا ہے، کھیڈ واسطے بھی جاگ لینا ہے، تے سارے جاگ لینا ہے، کدے رب لی بھی جاگ لیا کرنا، کدے میرے لئے بھی جاگیا کر۔ اے رب کل دنہ دے ہاسے منگن والے آ، اے رب کل دنہ دیا خوشیاں منگن والے آ، کدے رب کل رات دے پچھلے پیر دا رونا بھی منگیا کر، پچھلے پیر دا رونا مانگ۔ وہ جڑے رات نو اٹھ کے اپنے مالک دی بارگاہ چ روندے نے نا، انہاں نو پھر نصیبہ تے نہیں رونا پیندا۔ او جڑے ادھی رات ویلے اٹھ کے اپنے مالک دی بارگاہ چ روندے نے، میرا دل کردا میں اے دا ترجمہ حضرت سخی سلطان باہو کول کروا کے دیواں۔ بے مرشد نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بنا تھوڑا تھوڑا سہارا کراؤ بھائی ہیں۔ میں فیصل آباد والے کو سبحان اللہ انجی سننا چاہنا، میرا کل فیصل آباد آواں تے انہی دیر تک گزارا ہو جاوے۔ عارف حج سلطان نے ترجمہ انجی فرمایا، آپ فرماتے نے راتی ربی انہاں نیند نہ آوے تے دنے بات حیرانی ہوں عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی ہوں کر عبادت کچھ سلتی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان بنا بھی پاہو جنا ملیا پیر جلانی۔ اقبال نے فرمایا سی رومی ہو راضی ہو سادی یا غزالی، کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی۔ پاویں رومی بننا چاہویں، راضی بننا چاہویں، غزالی بننا چاہویں، کلیا اکو یہ رات جاگ۔ ڈی پی او بنن واسطے ساری رات نوجوان پڑھ دیں۔ جنہاں نے اس سال سی ایس ایس امتحان پاس کیتا نا، میں پنڈی بھٹیاں دے نوجوان نے پوچھے، انہیں آکھیا میں پاکستان نے ٹاپ کیتا سی ایس ایس دے اندر۔ میں بچے نے پوچھا کتنی دیر پڑھ دا سے، کہنے لگا 80 صاحب میں 24 گھنٹے تقریباً 12 گھنٹے پڑھ دا سے۔ پٹواری بننا ہوئے ساری رات جا کے نوجوان پڑھ دینا، یا ڈی پی او ڈی سی او لگنا ہوئے ساری رات جا کے پڑھ دینا۔ ڈی سی ڈی پی ڈپٹی بنن واسطے رات جا کے پڑھ لینا، تے تیرے کل ولی بنن واسطے رات نہیں جاگیا جانا، تیرے کل ولی بنن واسطے رات نہیں جاگیا جانا۔ اللہ فرماتا کہ جے منو ملنا ہی تے میں رات نو ملنا۔ اللہ فرماتا سنتوں والا نوم، منو رات نیند نہیں آتی، میں اونگ بھی نہیں لینا۔ میں اکثر جملہ بولیا کرنا گھڑتل والے ہو کہ عشق پاویں حقیقی ہوئے یا مجازی ہوئے، محبوب راتاں نو مل دینے۔
پاویں دنیا دا عشق ہووے پاویں حقیقت دا عشق ہووے محبوب راتاں نو ملدے نے تے میرے جملے اُتے رات شب معراج گوائے شب معراج گوائے کہ محبوب راتاں نو ملدے نے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا مٹھا جا ترجمہ فرمایا تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینا رات پوے بھائی رات پوے دردانو نیند پیاری آوے درد مدانو یاد سجن دی اس پہ آن جگاوے اے درد مدانو یاد سجن دی اس پہ آن جگاوے تواڈے ورگے سیانے بزرگ لوگ کہندے نے لگی والیاں دی اکھ نہیں لگ دی لگی والیاں دی اکھ نہیں لگ دی رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے تو جدی اکھ واہی نہ لگ جے او دی اکھ تے نہیں نہ لگ دی او دے کو ستا تے نہیں نہ جانا میری ملت یو نوجوانوں اسی کو دنیا تے سون تے نہیں نہ آئے دنیا تے کو سون تے نہیں نہ آئے آج دے نوجوان دی نیند ہی پوری نہیں ہو رہی جنہوں پوچھو کہندے میں بڑا مصروف ہوں میں بڑا بیزی ہوں میری نیند پوری نہیں ہو دی حضرت رابعہ بصری ساری رات اس طرح بیٹھ کے نا اس طرح میرے وال ویکھے جے اس طرح بیٹھ کے پڑھنا عبادت کرنی تے سویرے جدو نماز اشراق پڑھنی نا تے مسلح تے بیٹھے بیٹھے نوکرانی کہندی ایک دن اس طرح اکھ لگی اس طرح جھٹکا لگیا تے اپنے آپ نو فرمان لگی ہیں انہاں نہ سویا کر انہاں نہ سویا کر قبر چ جا کے بڑا سونا ہے اتھے قیامت تک ستے رہنا کسی نے نہیں جگانا نہ سویا کر تے آنکھ کی نہیں لگی بس ایک جھٹکا ایک اونگ آئی تے اپنے آپ نے فرما دیا انہاں نہ سویا کر اسی سمجھنے آخرے میں رات سو کے گزار لما تے میں مرتبے تے مقام بھی ولیاں والے میرے جاون نا مرتبے انہوں نے مل دینے جنہیں رات مسلیاں تے گزار دینے اتھے دنیا تے انسان تو سون نہیں آیا نہیں تے آج جڑے چٹی داڑیاں والے بزرگ بیٹھے نا انہوں نے پوچھو جڑا میرے تے تو ہڑے تو تھوڑا جا اگلا زمانہ سی نا او سرگی ویلے بابا جی جدو حال مڈے تے رکھ کے تے پہلیاں وال ٹوڑ دے ساننا تے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے جنہ حل بجنا حل سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تک او حال نو عبادت دی حال بنا لینا میاں محمد بخش نے آپ فرماتے نے جنہ حال سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشا مت جگ تماشا تک خواجہ حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ نقشبندیاں دا امام حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ دا مرید خاص او بابا با یزید بستامی رحمت اللہ علیہ کہ آپ ایک دن مریداں چا بیٹھے تھے آپ دیا اکھاں چو خون جاری ہو گیا عجیب کیفیت مریداں نے عرض کی تھی حضور ایک ہی کیفیت ہے آپ نے فرمایا کہ میں اچانک روحانیت دی دنیا کی پرواز کردہ خدا دے عرش تک پہنچ گیا تے میں جا کے عرش نو آکھیا کہ الرحمن علی العرش استوا اے عرش میں سنیا میرا رب تیرے تے واسطہ تے میرے رب دی منو دید تے کرا تے عرش نے پوچھا تو کون ہے
فرمایا میرا نام با یزید بستامی ہے. عرش نے آکھیا با یزید واپس چلا جا, تینوں تے رب نے ایک بار آکھیا میں عرش تے وسنا, میں عرش نو رب روز 70 وار کہندا میں با یزید دے دل وچ وسنا. وہاں سنی ماں دا پتر بولے اچھا سبحان اللہ. آجے میں اپنا رانجہ راضی پیا کرنا, پھر میں تھوڑا رانجہ راضی کر دینا. میں تھوڑا اپنا ذوق, جو میرا ذوق ہے اس ویلے, جو میرا دل کردہ بیان کروں میں او کر لما, پھر میں انشاءاللہ تھوڑی مرضی پوری کر دینا. حضرت خواجہ با یزید بستامی بازار چ گزرے تو غلام پہ وک دے سن. غلام نو خرید کے گھر لے آکے تے فرمان لگے بیلیا تیرا نام کی ہے؟ انہیں آکھا جی میرا نام اسلم ہے. فرمایا اسلم میں تینوں اس واسطے خرید کے لے کے آیا کہ میں جو صبح تہجد دی نماز واسطے اٹھا مینوں وضو کرا دیا کر, بس آج تیری ڈیوٹی ہے. اسی تے غلام خریدے نا نوکر رکھنے اپنے کما کاجا واسطے. حضرت عمر فاروق ایک دن غلام خرید کے لے کے آئے تے گھر لے آکے فرمان لگے تینوں اس واسطے خریدے آئے کہ میں عمر فاروق جدو صبح اٹھا تے میں نے موت یاد کرایا کر. آپ نے فرمایا میں تینوں اس واسطے خریدے ہے کہ میرے کل جدو صبح آیا کرنے تے میں نے موت یاد کرایا کرتے. آکھیا کر عمر موت یاد ہے, کدے سانو بھی موت یاد آئی, کدے یاد ہی نہیں آئی, کدے چیتا ہی نہیں آیا, ساڑھے کل ویلہ ہی نہیں موت نہیں یاد کرتا. حضرت عمر فاروق نے سویرے اٹھ کے غلام نے کہنا حضور موت یاد ہے؟ فرمانا یاد ہے. عرصہ گزر گیا, روزانہ غلام نے موت یاد کرانی. ایک دن حضرت عمر فاروق نے سامنے کھلو کے تو غلام نے عرض کی تھی حضور موت یاد ہے؟ فرما موت یاد ہے پر تینوں چھٹی ہے, جا تو آزاد ہے. غلام نے عرض کی تھی حضور میں کو گناہ کیتے, کو غلطی کیتی, میں نے جگ دیاں آزادیاں نالو تیرے بوہے دی غلامی چنگی, میں نے کیوں آزاد کر دیو؟ فرمایا بیلیا ہن تیری لوڑ نہیں نہ رہی, تیری لوڑ نہیں. انہیں آکھیا حضور میں ٹر گیا تے موت کون یاد کراوے گا؟ حضرت عمر نے اپنی تاڑی چوک سفید بال پکڑیا, پکڑ کے فرمان لگے آج میں آئینہ وکھیا تے میں وکھیا کہ میری داڑھی چک چٹا وال آ گیا ہے, ہن تیری لوڑ نہیں, آپ چٹا وال ویکھیا کرانگا تے موت یاد آ جایا کرے گی. ایک چٹا وال آیا تے موت نزدیک نظری آئی. اتنے ساری داڑھی چٹی ہوگی کدے موت دا یقین آ جائے گی. اسی سمجھنے جڑا مر گیا بس اوہی مر گیا, میں نو موت نہیں نہ آنی, میں مر گیا میرا کاروبار کی میں چلے گا, میں مر گیا میرے بچیاں دا کی بنے گا, میں کی میں مر سکنا, میرے تے جو بڑے کم کرنے والے رہن دے. پر قرآن نے فرمایا اِنَّ اَجَلَ اللَّهِ اِذَا جَاءَ لَا يُؤَخَّرُ, جدو ویلا آ گیا ٹلنا نہیں. ایمینی بابا فرید نے فرمایا اٹھ فریدہ ستے تیری داڑھی آئی بور, تیرا اجال نیڑے آ گیا, تیرا پیچھا رہ گئی دور. غلام خرید کے لے آئے تھے, فرماتے انہیں اس واسطے خرید کے لے کے آیا میں نے صبح وضو کرایا کر. رات جدو عشاء دی نماز پڑھ کے خواجہ با یزید حجرے چ گئے نا تے پانی دا لوٹا بھر کے غلام چار پائی بچھائی تے باہر بیٹھ گیا کہ آج میں رات جا کے بابے نو جگاواں گا تے بابا بڑا راضی ہوئے گا. اجے غلام چار پائی پیا بچھاوے تے بابے جے حجرے چو آواز ہے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو. بے مرشدہ چپ رہے مرشد والا پڑھے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو. اللہ ہو دائے آواز آیا وے کلی فقیر دی وچوں. اللہ نے قرآن چنا لوگا درنگ پیش فرمایا اِلَّا رَبَّكَ يَعْلَمُ أَنَّكَ تَقُومُ أَدْنَىٰ مِنْ ثُلُثَيِ اللَّيْلِ وَنِصْفَهُ وَثُلُثَهُ وَطَائِفَةٌ مِّنَ الَّذِينَ مَعَكَ. حضرت پیر بہو نے ترجمہ جو فرمایا آپ فرما دینے ایک جاگن
ایک جاگ نہ جاننے ایک جاگ دیاوی ستے آئے ایک سدیاں بھی جابا سل ہوئے ایک جاگ دیاں بھی اٹھے آئے وہ کی ہویا جو بھگو جاگے جیڑا لیندہ عیسیٰ اٹھے آئے نام فقیر نام دا باہو جنہ کھو پریم دے جتے ال ہو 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 اگلی رات جدو سویرے اٹھ کے غلام وضو کران لگا تے بابا جی با یزید بستامی وضو کر دیا وے کے فرمان لگے بیلیہ تیرا نا کی ہے تو سی تھکے تے نہیں بھائی ہاتھ کھڑے کر کے وگاؤ جڑے جڑے تھک گئے بلا سبحان اللہ چلو ہون میں کچھ نہیں کہندہ ہون ہاتھ چوکے بولو سبحان اللہ میں نو نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی لو جی ہے جی جے ہوں دے جلالی صاحب ساڑھے نقیب تو نہ کہنا سی حضرات ضروری اعلان سنیے لنگر ہے پر میں خطیب بندہ بھائی میں سادہ سادہ ہی پوچھ لیا انہاں کہا جی ہے توڑی مہربانی تھوڑا جے لنگر گھروں کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے اچھا جی دی امی نے دسیا نا کہ پترہ میں تینوں ساری زندگی محمد دے لنگر تے پالی آئی تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ تھوڑا ہور زور لگا کے بولیا جو سبحان اللہ اے بابا جی نے وضو کر دیا بے کے فرمان لگے بیلیہ تیرا نا کیے تے غلام کہنے لگا جی بابا جی سویرے دسیا سی میرا نام اسلم ہے فرمایا سونیاں بھول گئے سارا دن گزریا نا اگلی رات بابا جی جدو حجرے چگے تھے غلام نے خیال آیا بابا کل نہیں ستا آج سوئے گا میں آج جگاما گا تے بابا راضی ہوئے گا وہ دوسری رات بھی آج چار پائی بچھا رہا تے حجرے چو آواز ہے اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ہو رات دوسری بھی جاگ دیں گزر گئی سویرے غلام وضو کرا رہا تھے بابا جی پھر وضو کر کے فرما دے بیلیہ تیرا نا کی ہے انہیں عرض کی تھی بابا جی کل بھی دسیا سی پرسو بھی دسیا سی جی میرا نام اسلم ہے فرمایا بیلیہ بول گئے ساں تیسری رات بھی جاگ دیا گزر گئی چوتھی بھی گزر گئی پنجویں بھی گزر گئی ہون غلام سوچے بابا سوندا کیوں نہیں پر او کتھے سون جنہ دی اکھ ماہی نہ لگ جاوے جنہاں نے وعدہ کیتا ہوئے ماہینے کہ میں رات ملے ملا یقوم اللیل لیسا من الصالحین الکاملین حضرت محدث ابن جوزی نے فرمایا جڑا رات نو اٹھ کے قیام نہ کرے او کدے ولیاں چ ہو سکدا ہی نہیں اور صوفیاء نے فرمایا جدیاں تین تہجدیاں نمازاں لگاتار چھوٹ جاون او مرتبہ ولایت تو گر جاندا ہے محبوب رات نو ملدے نے حضرت با یزید بستامی جاگ دے رہے جاگ دے رہے جاگ دے رہے نوجوانوں گزر دیا 40 سال گزر گئے 40 سال بابا جی بھی جاگ دے رہے غلام بھی ساری رات جاگ دا رہے او پار بہ کے جاگ دا رہے بابا اندر راکیوں دی قسمت جگاندہ رہے 40 سال روز صبح وضو کر دے خواجہ صاحب فرما دے میں بیلیہ تیرا نا کی ہے غلام 40 سال نا دستا رہے جب 40 سالان دے بعد ایک دن آپ نے فرما تیرا نا کی ہے غلام دیا چیخہ نکل گئی عرض کی تھی لج پالا ایک دن میں چھپ کر جاواں 2 دن میں چھپ کر جاواں سونے 40 سال گزر گئے میں تیری خدمت کر دیا ان تے میرا نام یاد کر لو سینے لگا کے فرمان لگے دلیا میں نو معافی دے دے میرا قصور کوئی نہیں میں اپنے رب نہیں نہ یاد کرنا میں نو دوجا کوئی یاد ہی نہیں رب نہ یاد کرنا
مینوں دوجا کوئی یاد نہیں رہندا رب فرماندا وذکر ربک اذا نسیت اپنے رب نے جی یاد کرتے نو جگ بھول جائے رب ہی یاد رہ جاوے نبی پاک نے فرمایا رب نے جی یاد کرو کہ لوگ تو انو دیوانہ تے پاگل آکھیا کرن اللہ فرماتا وذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا اللہ فرماتا کہ رب نے جی یاد کر تینو ساری کائنات بھول جاوے اللہ فرماتا وتبتل بھول جائے تینو ساری کائنات ایک تینو رب یاد رہ جائے تے جدو بندے دی کیفیت ہو جائے نا اے اللہ فرماتا بن جا تو اونج کری جا جی میں کہنا پھر میں اونج کری جا مگا جی میں تو آکھی جاوے گا پھر تو جو آکھے گا اونے میں کر دے گا مگر شرط ہے پہلے تو وہ کر جو میں کہنا وہ کر جو میں کہنا آ میری بارگاہ چ جھوک گرامی قدر حضرات اللہ نے ولیہ دی شان دسی کے ولی رات جاگد نے قیام سجدے رکوع دی حالت انہاں دیاں راتاں اپنے رب دی یاد وچ بیت دیا نے آؤ میری ملت دے نوجوانوں ہن جڑے رات جاگدے 12 سال رات جاگی بابے فرید نے کنیاں 1 2 3 4 راتاں نہیں 12 سال تے راتاں کی میں جاگیاں کہ اپنے مرشد کامل حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ روز آپ نے تہجد میں سے وضو کرانا جب 12 سال دا چلہ ہو گیا نا پورا تے 12ویں سال دی آخری رات آئی سردیاں دی یخ رات تے خواجہ بختیار کاکی نے ویکھا کہ بابا فرید لیٹے نے قریبی حجرے دے اندر تے خواجہ بختیار اٹھا کے فرمان لگے اٹھ فریدہ ستے اتے جھاڑ دے مسیح تو ستا جاگدا تیرے ڈاڈے نال پری سبحان اللہ خواجہ غلام فرید نو خواجہ فرید الدین گنج شکر نو اٹھایا نا جدو 12ویں سال بابا جی سرکار فرماتے نے میں ویکھیا کہ پانی دا بلوٹا رات نو بھر کے رکھیا سی پر ٹھنڈا پانی سردیاں دی رات خیال آیا میرے مرشد نے وضو کرنا ہے تو پانی گرم نہ کرا آپ فرماتے نے میں ویکھیا تے دیا سلائی کو ماچس بھی نہ ملی اور دور کسے گاؤں ویچ نہ اگ پی بالدی تے دھواں اٹھدا نظری آوے خیال آیا ہوئے نہ تے او تے جا کے تے مرشد لی پانی نہ گرم کرا کے لیا جا کے پانی گرم کرا کے لیں بابا فرید پانی دا لوٹا پکڑیا ٹوڑے ٹوڑے اسے گھر گئے دھواں پہ نکلے دروازہ کھڑکایا تے عورت باہر آئی پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے مرشد نے وضو کرنا ہے تے آ پانی دا لوٹا گرم کر دیا جی عورت نے جدو بیکھی تے بابے فرید دی اکھ اتنی خوبصورت اکھ ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ میں کدے ڈوب جاتے ہیں بابا فرید نگاہاں جھکا کے کھڑے پر عورت نے جدو بابے دی اکھ ویکھی بی بی دا دل گیا بابا فرید وال ویکھ کے کہنے لگی پانی تے گرم کر دے ماگی پر آ اکھ منو دے دے آ اکھ منو دے دے عورت نے کہنے دا مطلب کو جو ہور سی پر بابا جی نے فرمایا جا بی بی چھری لے کے آ عورت نے سمجھے پتہ نہیں بابا چھری کیوں مانگ دے آپ نے پانی دا لوٹا دے کے فرمایا اکھ تیری تے پانی دا لوٹا گرم مارت عورت پانی دا لوٹا گرم کر کے لے آئی نا تے نال چھری بھی لے کے آئی آپ نے چھری ماری اکھ نکال کے تلی تے رکھی تے عورت نو پکڑا دیتی عورت نو اکھ پکڑا دیتا عورت ویکھ دی رہ گئی کہ میں آت نہیں سی آکھیا میں تے کچھ ہور کہہ رہی سی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پانی دا لوٹا گرم کرایا تے اکھ تے اس طرح کپڑا بند کے نا تے آگے مرشد دی بارگاہ ادھر خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ بابا فرید دا انتظار پہ کر دے سن اس طرح بابا فرید جدو مرشد نے وضو کرا رہے نا تے مرشد دی نگاہ اٹھی تے انج ویکھیا تے فرمایا فرید پٹی کیوں ودیا تے بابا فرید اگو پنجابی زبان چ کہنے لگے حضور میری اکھ آئی ہوئی ہے میری تسی ہولا بولو تو انو نظر نہ لگ جائے
اے ساڑھے پنجاب چے کسے دی اکھ چو ککرے آ جان یا اکھ سرخ ہو جائے وہ کہندہ میری اکھ آئیے اکھ آپ مراد ہی ہوں دیئے کہ میری اکھیاں خراب نے حضرت خواجہ بختیار کاکی نے بے کے فرمایا فرید پٹی کیوں بتیا عرض کی دی لجپال میری اکھی آئی ہے میری اکھی آئی ہے ادھر بابا فرید مرشد نے وضو کر لیا تے اٹھ کے فرمان لگے فریدہ پٹی کھول دے اکھ آئی ہوئی بابا فرید نے پٹی کھولی تے اکھ آئی ہوئی ہے اکھ آئی ہوئی ہے جدو کوئی رات جاگے تے کسے مرشد دا فیض حاصل کرے تے سائیں جدو نوازن تے آمن تے ایک لمحہ پھر گھڑیاں نہیں لگ دیا پھر سال نہیں لگ دے انج کہہ لمحہ کہ چورہ شریف دی گلی بابا جی سرکار تاجدار چورہ شریف دی گلی چ گزرے تے نال حضرت پیر جماعت علی شاہ ثانی لا ثانی جماعت علی پور سیدہ دا تاجدار گزر رہے تے بابا جی حضور فرما دے جماعت علی ایتھے کھلو تے میں ہونا ہی آیا بابا جی 3 دن دے بعد آئے تے پیر جماعت علی شاہ صاحب ثانی لا ثانی اوتھے کھلوتے بابا جی ویکھ کے فرمان لگے جماعت علی ایتھے کیوں کھلوتا ہے عرض کی تھی حضور تُسا فرما سی ایتھے کھلومی تے میں ایتھے کھلوتا فرمایا در آدھر میرے سینے لگا کے ایک کوئی ولایت دی نگاہ کی تھی تے ولایت دی اثار یا منزلہ طے کرا کے فرمان لگے جا تو میریاں راواں چ کھلوتا رہا زمانہ تیریاں راواں چ کھلوتا رہے گا جدو سائیں دیوت آون ریدم نہیں ہے ریدم نہیں ریدم کوئی نہیں ریدم نہیں امپر جدو سائیں نوازہ پہ آماں تے پھر بابا جی چورہ شریف دے تاجدار فرمان دے ہوندے سن کما کے او کھاندیاں نے جنہ دے خسم نہ ہون تے خسمہ والیاں کما کے نہیں کھاندیاں وہ سائیں کوئی نگاہ کر دینے تے پھر بیڑے دار دے دے حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری گھوڑی نو غسل کرا کے لے کے جا رہے وہ گھوڑی جتے تے بابا جی تاجدار چورہ شریف سفر فرما دے سن بابا جی بے کے فرمان لگے جماعت علی ایک گھوڑی تے بڑی سونی نوائیا تے کہنے لگے حضور منو گھوڑے نوان دا والی بڑا ہے منو گھوڑے نوان دا والی بڑے بابا جی فرمان لگے درہ میرے سینے لگا کے کوئی نگاہ کی تھی ولایتیاں ساریاں منزلیں طے کرا کے فرمان لگے تینو گھوڑے نوان دا والے مانو ولی بنان دا تینو گھوڑے نوان دا والے تے مانو ولی بناؤں دا والے جدو او نوازاں تے پھر عبادتہ بھی نہیں بیخ دے پھر وہ ریاضتہ بھی نہیں بیخ دے پھر ایک کوئی نگاہ ہوندی تے ولایت دیا ساریاں منزلہ طے ہو جاندیاں میں تو انہوں حدیث سناواں مٹھی جائی ہون میں کیڑا کلیہ برتاں تے سبحان اللہ بولو گے بھائی میرا تے دل کردہ سی میں تو انہوں کافی سارے درباراں تے لے کے جاواں کیونکہ داتا صاحب دا عرص مبارک بھی اس مہینے خواجہ صاحب دا عرص مبارک بھی آ گیا اور دیگر اولیاء دے عرص عراس مبارک بھی اس مہینے چوندے نے تے میرا دل سی میں تو انہوں تھوڑے سارے ولیاں دے ڈیرے تے لے کے جاواں کیونکہ کوئی نہ کوئی کسے مرشد والا بیٹھا ہے جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ 100 مکر بہانے پاکے مرنے او دے مردہ نوجوانوں جدو سائیں نوازن تے آمنا ایک دن حضرت زید رضی اللہ تعالیٰ نے سویر میرے نبی دی بارگاہ چاہے حضور نے فرمایا کی حال ہے تے عرض کر دینے یا رسول اللہ او ویکھو میں جنت بھی ویکھ رہا تے دوزخ بھی ویکھ رہا جنتی جنت جا رہے تھے دوزخ جا رہے تھے اجازت دے وہ تو میں دس دے میں جنتی کیڑا تو دوزخی کیڑا ہے آپ میرے وال ویکھیا جے نبی پاک نے اس طرح کر کے نا اپنے ہونٹ اپنے دندان دے نیچے لے ایک نگاہ جنت مصطفیٰ دی ہو جائے
اس زمین کے فرش تے بیٹھ کے پھر جنت دوزخ دے نظارے کر لیندے میرے آقا نے فرمایا چپ کر جا جڑے محرم راز حقیقتاں دے وہ راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او تاں بول دے ہی نہیں فرمایا راز نہ کھولی نوجوانوں جدو ماہی نوادن تے آون پھر ایک نگاہ کر دے انہ دی ایک نگاہ کی بات ہے ساڑھی زندگی کا سوال ہے انہ دی ایک نگاہ ہوندی لوگاں دے بیڑے تر جا دے میں گل سنا دے وہاں خواجہ خواجگاں تاجدار چشت حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ توسوی دا تاجدار آپ نماز پڑھن جا رہے تھے مسجد سامنے کہ ہندو دی دکان ہے ہندو ہے تے ہندو سی پر باپے نہ پیار کردہ سی او دے بخت سوالے کے ولی نہ پیار کرے بابا جی جدو سامنے آنا نا تے انہیں ہندو نے اپنی دکان تے اٹھ کے کھلو جانا تے ہاتھ جوڑ کے نا تے ہندوان والے سٹائلج کہنا بابا جی پلیانو لاج پلیان دی بابا جی پلیانو لاج اچھا جنہوں سمجھ آ رہی ہو بولے پلیانو لاج پھر بولے آجے پلیانو لاج پلیان دی خواجہ صاحب نے گزر جانے ظہر دی نماز پڑھنا ہونا تے ہندو نے اٹھ کے بیٹھ کے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی اثر ویلے ہونا تے انہیں کہنا بابا جی پلیانو لاج پلیان دی ویلا گزردہ جا رہا گزردہ جا رہا گزردہ جا رہا آخر حضرت خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ علیہ اتنے وڈیرے ہو گئے کہ آپ تے کلو اٹھ کے نماز پڑھنا باز تے نہیں آیا جاندہ تے غلامہ نے آپ نو ڈولی وچ بٹھا کے مسجد چلے کے آنا ولی نمازی ہوندہ نا جڑا بے نماز ہوئے ولی ہو سکدا نہیں آپ نے ڈولی چو بیٹھ کے آنا نماز واسطے تے ہندو نے ڈولی وال ویکھنا تے اٹھ کے کھلو جانا تے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی پلیانو لاج پلیان دی خواجہ صاحب دی ڈولی گزر جانی کئی سال گزر گئے انہیں ہر نماز میں لے کہنا بابا جی پلیانو لاج پلیان دی ایک دن خواجہ صاحب فجر دی نماز پڑھن آئے ہندو دی آواز نہ آئی ظہر میں لے آئے ہندو دی آواز نہ آئی عصر میں لے آئے ہندو دی آواز نہ آئی مغرب دے نماز پڑھ کے نکلے تے آپ غلامہ نو فرمان لگے اے آج ساڑھے یار دی آواز کیوں نہیں آئی غلامہ نے عرض کی تھی حضور پتہ کرنے پتہ کیتا دکان باندھے آکے مریدہ نے عرض کی تھی حضور سنے او بڑا بیمار ہے او دا آخری ویلہ ہے تے حضور او دی روح بھی قبض نہیں ہو رہی تے حضور او بڑا ہی بیمار ہے حضرت خواجہ اللہ بخش توسوی نے فرمایا چلو میرے نال آج شادی نماز بعد وچ پڑھاں گے آ پہلے انہوں دس کے آئیے پہلے انہوں لاج پلیان انہوں دس کے آئیے پلیانو لاج پلیان انہوں دس کے آئیے بے لجیا نل نہیں ہو لائی لج پالا نل لائی نوجوان فیصلہ باد رہنا وال ادھر خواجہ اللہ بخش توسوی دی ڈولی آ رہی ادھر ہندو بڑا بیمار ہے ادھیاں اکھاں تاڑے لگیاں نے روح آگے حلق جب پھاش گئی ہے کہ نلے روح والوے خدائے نلے دروازے والوے خدائے آخری ہچکیاں آ رہی کہ لوگ پہیا خدا دعا گڑیاں ہے رجال تقدیریں لگیاں نو توڑے نبھالن دے خود جان حوالے کر دے سان اس جان دا مالک عالم دے اللہ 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 جی جی بیٹے میں سنا دے بسم اللہ جی بسم اللہ اس ہندو دی حلق چاکے تے روح اٹک اکھا تاڑے لگیاں تے دروازے والوے کے تے اپنے دل چی آکھے بابا میں تینو روز ملن آؤندہ پہ آنا تے آج میں نہیں آ سکتا تے تو تے آ سکنا ہے وہ جنہوں کسے ماہی دی سکھ تے تانگ تے اڈیک تے انتدار تے صدر ہوئے نا
دروازہ ہوا نال بھی کھڑکے تے انج لگدا جویں میرا ماہی آیا ہے او ہندو دروازے ول ویکھ کے روئی جاوے ادھر خواجہ اللہ بخشتاؤں سودی جدو ڈولی آئی نا تے آپ نے ویکھیا تے سارے ہندو گلی چ کھڑے نے آپ نے فرمایا بھائی میں اپنے یار دا پتہ لینا آیا ہندوؤں نے باہر دروازے نو تالا لگایا تے انہاں آکھیا بابا جی ساڈے چ رواج جڑا مردہ ہوے تے کول کوئی نہیں جاندا آپ نے فرمایا تہاڈا ہندوؤں دا رواج ہے نا اسی تو مسلمان ہاں سانو تے اندر جاون دیو انہاں اجازت نہ دیتی تے بابا جی جلال چاکر تے خواجہ اللہ بخشتاؤں سے بھی فرمان لگے جاؤ پھر اساں نہیں نہ آنا تے انہیں بھی نہیں جانا اساں نہیں آنا تے انہیں بھی نہیں جانا آپ اتنا فرما کے تے اپنے ڈیرے تے آگے ایک دن گزرے دو دن گزرے تین دن گزرے وہ دی روح نہ نکلے آخر سارے ہندو کٹھے ہو کے بابے دی بار گچے آئے عرض کی تھی بابا جی تساں نہیں آنا انہیں بھی نہیں جانا خواجہ اللہ بخشتاؤں اسمی رحمت اللہ علیہ جڑے ملے دوری ٹری آ گئی دروازہ کھلے آؤ او ہندو اٹھن لگا اٹھیا نہ جاوے کہ لیٹیاں انہیں 4 روپے دیا کھے آؤ کہن لگا بابا جی پلیانو لاج پلیان دی آپ ٹرے دے سرانے آ کے بیٹھے او دا سر اپنی گودی دی اندر رکھے آؤ فرمایا ساری زندگی میری راما چ گزاری جاندی واری پڑھ میرے نبی دا کلمہ تینوں قیامت نو بھی دساں گا کہ پلیانو لاج پلیان قیامت نو بھی دساں گا کہ پلیانو لاج پلیان دی انہیں آخری ویلے بابے دے مکھ تے اکھ رکھی کلمہ پڑھے تے روح پرواز کر گئی خواجہ صاحب دا متھا چم کے اٹھ کے فرما لگے ہندو انہوں ساڑیا جے نا یہ تو ہاڑا نہیں ہے ساڑا ہو گیا جے او دے پتر کہنے لگے ساری زندگی ساڑا رہا تے ہون تو ہاڑا کیویں ہو گیا اچھا نہیں دینا انہوں نے جڑے ویلے سارے نے لکڑیاں کٹھیاں کر کے آگ لگائی نا تے ساریاں لکڑیاں سڑ گئیاں تے او دا لوں بھی نہ سڑیا دوبارہ آگ لگائی پھر نہ سڑیا تیسری بار آگ لگائی پھر نہ سڑیا چوکے دے صاحب لے بابے دے دروازے پہ لے آئے کہنے لگے بابا یہ تے سڑ گئی نہیں یہ ساڑا نہیں تو آ جائے ہو گیا ہے آپ نے فرمایا جلے ہو تو انہوں سمجھ نہیں آئی اے ہن میرے نبی دا بن گیا ان میرے نبی دا کلمہ پڑھ لے آئے اے تے دو دخ دی تے دنیا دیا گئے انہوں دو دخ دیا کہ بھی نہیں ساڑنا کیونکہ پلیانو لاج پلیانو لاج پہلے کیونکہ پلیانو لاج پھر بولے پلیانو لاج یہ میں پتہ کیوں گلہ سنا رہا آج جڑے نوجوان کسے مرشد بیعت نہیں نا جنہ نے کسی اللہ والد ہاتھ دے کے جو بیعت نہیں کی تھی وہ جڑے سمجھ دے کہ نہیں جی میری امی میرا مرشد ہے میرا ابو میرا مرشد ہے انہاں واسطے میں جملہ عرض کرن لگا تیری امی تے ابو زیادہ نہیں ابو بکر صدیق دی امی بھی ہے سی تے ابو بھی ہے سی عمر فاروق دی امی بھی سی تے ابو بھی سی عثمان غنی دی امی تے ابو تے علی دی امی تے ابو ہیں سن پر انہاں پھر بھی محمد دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کی تھی تے دسیا کہ لوگوں مرشد ضروری ہے مرشد ضروری ہے مرشد ضروری ہے میں اور آسان کر کے عرض کر دے ماں قرآن مجید اللہ کریم نے واقعہ ارشاد فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دے دور دے ولیاں دا چند نوجوان راتوں رات بادشاہ دقیہ نو اس کو ڈر دے باہر نکلے تو کہ جڑا عیسائی ہوندہ سی بادشاہ دقیہ نو سنو قتل کر دیتا سی نوجوان راتوں رات باہر نکلے تے ویکھیا تے ایک چھوٹا جا کتا انہاں ولیاں دے پیچھے پیچھے ٹرے علماء نے فرمایا سرخ رنگ دا چھوٹا جا کتا سی ایک ولی نے دھتکار کے آکھیا جاؤ کتیا تو بھونکیا تے کو فوجی اٹھ گیا تے اسی گرفتار ہو جاؤں گے سویرے پھانسی لگ جاؤں گے جاؤ کتیا تے کتا کو بول کے کہنے لگا نہ میں پھونکاں تے نہ میں ٹونکاں
نہ میں شور مچاواں اور نسبت پاکاں لوکاں کت میں بھی بخش آ جاواں۔ او کتا ولیاں دے پیچھے پیچھے ٹریا، ولی غارے چلے گئے۔ میں اختصار نال بس جملہ عرض کرنا ہے، غارے چ گئے 309 سال غار چ ولی ستے رہے۔ کتنے؟ پھر سارے بولو کتنے؟ اللہ نے قرآن مجید چ فرمایا کہ ولی اندر ستے تے کتا غار دے بوے اگے سو گیا۔ ہن اللہ نے قرآن چ کتے دے سون دا ذکر فرمایا، کتا ستا کیویں؟ اللہ فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ۔ اللہ فرماتا انہاں دا کتا انہاں دے بوے تے بازو پھیلا کے بیٹھ گیا۔ کدے کتے بل غور کریا جے کتا جدو بیٹھ دا نا تو او دی عادت ہوندی ہے کہ اپنے بازو اگے پھیلا کے بیٹھ دا اور پاؤں بھی اگے کر لیندا ہے۔ اللہ نے قرآن چ کتے دے بیٹھن دا بالکل سیم انداز ارشاد فرمایا، فرمایا ان دا کتا انہاں دے بوے تے اپنے بازو پھیلا کے بیٹھ گیا۔ ان جو کتے نے دسیا کہ جدو ولیاں کو لاؤ نا آکڑ کے نہ آیا جے، جدو ولیاں کو لاؤ اکڑ کے نہ آؤ بازو پھیلا کے آیا جے۔ وہ کتا اس طرح بازو پھیلا کے بیٹھ گیا۔ 309 سال ولی اندر ستے رہے، کتا باہر ستا رہا۔ قرآن مجید اللہ نے فرمایا کہ جدو سورج انہاں ولیاں دے قریب تو گزردا سی نا تے جدو ولیاں دے سامنے آندا سی تے سورج تھوڑا جا ہٹ کے گزردا سی کدھر ولیاں نو دھوپ نہ لگ جاوے۔ 6 مہینے بعد فرشتے آندے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ کدھر تھک نہ جاون۔ مفسرین فرماتے ہیں جدو اللہ دے ولیاں دی کروٹ بدل کے 6 مہینے بعد فرشتے گزردے سن، جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے سن۔ 309 سال ولیاں دے بوئے تے کتا ستا رہا۔ امام غزالی فرماتے ہیں کہ 6 جانور نے جڑے جنت سے جاون گے، حالانکہ قیامت نو سارے جانور مٹی بنا دیتے جاون گے، مٹی موت نو بھی قیامت نو موت آ جاوے گی، جانور مٹی بنا دیتے جاون گے، مگر 6 جانور قیامت نو جنت سے جاون گے۔ انہاں چوں ایک جانور اے اصحاب کہف دا کتا بھی گئے۔ اتنے بڑے لوگ بیٹھے تشریف فرماؤ، ذات دا ہوئے کتا تے جاوے جنت چ۔ بھائی جنت چ جاون لئی 2 چیزاں بڑیاں ضروری نے، پہلا ایمان تے پھر عمل صالح۔ 2 چیزاں جنت چ جان واسطے ضروری نے، ایمان بھی ہونا ضروری ہے تے نیک اعمال ہونے بھی ضروری ہے۔ ذات دا ہوئے کتا تے جاوے جنت چ۔ آؤ میں آسان کر کے عرض کر رہا، ساڑھے توڑے فیصلہ بعد ایک بہت بڑے خطیب گزرے نے، حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ۔ آپ اپنی تقریرہ فرما دے ہوندے سن کہ ایک دن میں ٹرین چ سفر کر رہا تے میں نے ٹکٹ لینا بھول گیا۔ آپ فرماتے ہیں جدو ٹکٹ چیک کرنے واسطے قریب آیا تے میں نے خیال آیا کہ انہیں جدو ٹکٹ پوچھیا تے میرے کو نہ نکلیا تے انہیں تو میں نے 11 گنا جرمانہ کر دینا ہے، ہو سکتا ٹرین تو بھی اتار دے وے، گرفتار بھی کر لوے، کو سزا بھی دے دے وے۔ آپ فرماتے ہیں میں گھبرا کے اس طرح کر کے ٹرین دے ڈبے چ ویکھیا تے میں ویکھیا تے او سیٹ تے سامنے ایک بڑا سونا جا بابا بیٹھا تے بابا کون ہے؟ تاجدار چورا شریف، حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار چورا شریف تے نال آپ دا خادم بیٹھا۔ آپ فرماتے ہیں جدو چیکر میرے قریب آکے نے پوچھا نا ٹکٹ، فرماتے ہیں میں اشارہ کر کے آکھیا جی میں اونا نالا، میں سنی ماں دا پتر بولے، میں تو انہوں گل سمجھانا چاہنا میں اونا نالا۔ آپ فرماتے ہیں چیکر جدو بابا جی تاجدار چورا شریف کو لگیا نا تے آپ نے انہوں 3 ٹکٹاں چیکر آئیاں، چکر چلا گیا تے آپ فرماتے ہیں میں اٹھ کے بابا جی دے قریب آیا تے عرض کی تھی بابا جی بندے تسی 2 تے ٹکٹاں تساں 3 چیکر آئیاں نے۔ ہنس کے فرمان لگے میں نے پتا سی کوئی بغیر ٹکٹا ہی آ جاندہ ہے، کوئی بغیر ٹکٹا ہی آ جاندہ ہے۔ آپ فرماتے ہیں سلمہ دنیا تے آکھا میں انہاں دے نالا کہ اے بچا لیں دے
नौजवान क़यामत दी अड़ा आवेगा लोग टोलियां बना के जन्नत वाल जाएंगे ओ कुत्ता भी जन्नत वाल टुरेगा ते जन्नत के फरिश्ते खलार के पूछना है ओ जात दिया कुतिया जन्नत वाले किधर आ रहे हैं ते कुत्ता आखेगा हट जाओ मैं कल्ला नहीं आया मैं नाना फिर बोलिया जे मैं ते कुत्ता आखे मैं वलियां नाला ते जावे जन्नत च ते जे होवे कमली वाले दा गुलाम ते किसे वली दा दामन पकड़ के क़यामत नु हशर दे मैदान च आखे मैं उन्हां नाल हां मैनू ईमानदारी ना दस ते तेनू क़यामत नु जन्नत च जावन तू कौन रोक सकदा है इन्हां दी ते एक निगाह हो जाए पिछले जुमेरात नु उर्स मुबारक सी ना दाता साहब दा अल्हम्दुलिल्लाह आखिरी नशिस्त च हर साल मगरिब ता इशा मेरी तकरीर होंदी मैं हर साल हाज़री देना इस साल भी मैं शहादत हासिल की दाता पिया दी बारगाह च हाज़री दी ये तुसा कदे गौर कीता दाता साहब दे सराने वाले पासे जिथे टूटियां लगियां गलास लटकदे ने लोग पानी पींदे ने इथे दरख्त सी जिथे आके दाता पिया ने डेरा लगाया सी आज भी नीचे असल दरख्त मौजूद है मुड मौजूद है दाता पिया ने इत्थे आके डेरे लगाए थे आपने लाहौर वाल जदों छाती मारी ना आज तो 1000 साल पहले ते आपने वेख्या कि लाहौर च दो बरादरियां आबाद ने एक भट्टी बरादरी ते एक गुजर बरादरी ये जेड़ा लाहौर दा भाटी गेट है ना ये भाटी गेट नहीं असल च भट्टी गेट है इत्थे भट्टियां दी आबादी आबाद सी दाता पिया नु ख्याल आया कि अगर गुजरां ते भट्टियां ने कलमा पढ़ लिया तो समझो पूरा लाहौर ही मुसलमान है पहली निगाह पै गई बाबा जी दी भट्टियां ते ये भट्टियां ते गुजरां नु कलमा दाता साहब ने पढ़ाया भट्टियां ते निगाह पै गई दाता पिया दी दाता अली हजवेरी दे मुरीदा ने भाटी गेट नु हजवेरी गेट कहना शुरू कर दिता भट्टियां दे चौधरी आके दाता साहब कोल ते आके कहने लगे बाबा जी इस सदियां गुजर गईयां भट्टी गेट सी तुहाडे मुरीदां नु हजवेरी गेट बना दिता है आ मेरे वाल वेख्या जे बाबा जी ने इंज अख बंद कीती मुराकबा करके सिर चुक के फरमान लगे जाओ ये पट्टियो क़यामत तक ये पट्टी गेट ही रहेगा अब देख लो शहबाज शरीफ ने सारा लाहौर बदल दिता है लाहौर एक हफ्ते जाओ तो सड़क होंदी है अगले हफ्ते जाओ तो पुल बनया होंदा है सारा लाहौर बदल गया पर भट्टी गेट आज भी भट्टी गेट ही है एक करामत जे दाता पिया दी आपने फरमाया सी जाओ क़यामत तक भट्टी गेट ही रहेगा भट्टियां ने जदों दाता पिया दा अखलाक वेख्या ते भट्टियां ने कलमा पढ़िया तो मुसलमान हो गए वारी आ गई गुजरां दी उच्चा बोलो मैनू पता तुसी मस्त हो गए हो पर यार एडे भी मस्त ना हो कि तुसी सुभान अल्लाह ही हजम कर जाओ सारी उच्चा बोलो सुभान अल्लाह एक कोशिश होर करो सुभान अल्लाह माई गुजरी दुध का मटका लैके पे जावे दाता पिया दे बूहे चो गुजरी ना ते आपने फरमाया मां जी आ मेरे दरवेशा नू भुख लगी ते पैसे दुध दे मैं दे देना ते आ दुध अज मेरे दरवेशा नहीं पिला जांदे माई ने जदों दाता साहब दा हुसन वेख्या ना याद रखियो हजरत दाता साहब रहमतुल्लाह अलैह हजरत इमाम हसन दी औलाद ने ए मौला अली दे पुत्र इमाम हसन रज़ी अल्लाह ताला दी औलाद चो सन दाता साहब हसनी सैयद ने ते हसन होवे जिते बारे मौला अली फरमाते ने सिर दे वाला तो लैके नाफ तक मेरे पुत्र हसन दा वजूद है ही नबी वर्गा सी ते दाता साहब दा हुसन वेख्या ना माई गुजरी ने ते ओदा दिल करे दुध दा मटका रख के टुर जावां पर माई हाथ जोड़ के कह लगी हुजूर मैं दुध दा मटका ते रख जावां मगर ओ सामने राय जोगी ओ हिंदू जोगी बैठा है वो कुछ इंदा मंत्र पढ़दा है कि असी उन्हें दुध ना रोजाना दे के आइए ते साडियां मज्जां दे तन थाना विचों दुध दी बजाय खून आंदा है दाता पिया ने फरमाया माई जी आज दुध फिर सानू दरवेशां नू दे जाओ ना ते वेखो की बनदी है माई ने कुछ ना वेख्या ते माई ने दुध दा रखया मटका बाबा दी कदमां विच ते आ गई घर आके माई जदों दुध धोवन लगी ना दुध चोवन लगी ते अज माई दे भांडे मुक गए ते मझ विच दुध ना मुके नाल दी गवांडा ने वेख्या ते उन्हें आख्या नहीं अम्मा अज तेरे घर इन्ना दुध किथों ते माई गुजरी कहन लगी नहीं नवां ही बाबा आया
لاہور دے گجر میرے بڑے یار نے، گجر ٹاؤن والے سارے. میرا بیلی وقاص گجر، میں یہ سارے شکر گڑیے جتنے گجر نے ماشاءاللہ جنہ لاہور آ کے اج کل ڈیرے لائے نے. مینوں بیلی کہنے لگا پچھلے سال کہنے لگا سی صاحب اساں گجرا نے سبیل لگائی ہے داتا صاحب، خالص دودھ پیندی دنیا منہ تے ٹنا دے حساب نال. اونج پورا بازار پھر کے ویکھ لو کدھروں خالص دودھ ملدا نہیں نہ ملدا. میرے گھر دے نال دکان ہے تے میں گیا دودھ لین، کافی پرانی گل ہے. تے او مینوں کہنے لگا سی صاحب کنے والا لینا جے؟ پکے مسلمان ہیں نا. اگے دودھ وچ پانی پاندے سن، ہن پانی چ دودھ پا لیندے نے، بہت ہی ملاوٹ نہیں کرتے. استغفر اللہ. میرے نبی نے فرمایا من غش فلیس منا. حضور نے فرمایا جڑا ملاوٹ کرے وہ محمد دا غلام ہے ہی نہیں، وہ ہے ہی نہیں میرا متی. جڑا ملاوٹ کرے، یہ ضروری نہیں کہ جڑا دودھ چ ملاوٹ کرے، جڑا رشتیاں چ ملاوٹ کرے. ہاں جڑا رشتیاں چ ملاوٹ کرے، اگر تو گھٹ تول رہے ہیں پیسے پورے لے رہے ہیں، تیرا محمد نہ رشتہ کوئی نہیں. تے جے تو پہلی چ حال چلا دیا تھوڑا بننے تے بھی چلا لینا نا، تے ملاوٹ تو بھی پیا کرنا. اگر تو کسی دے روند رشتے چ پیا مارنا ہے، کسی دی بیٹی تے بہن وال میلی نگاہ نال ویکھ رہے ہیں، تے ملاوٹ تے تو بھی پیا کرنا ہے. تو رشتیاں چ ملاوٹ کر رہے ہیں. میرے نبی نے فرمایا من غش فلیس منا. جڑا ملاوٹ کرے کسے چیز چ بھی کرے، حضور نے فرمایا محمد دا ہے ہی نہیں. قیامت نو مصطفیٰ دی شفاعت نصیب نہیں ہوگی. اپنے اپنے گریبانہ چ جھاتی بھی پا کے جایا جی. کدھر تسی کسی چیز چ ملاوٹ تے نہیں کر رہے. اگر تو چاہنا ہے نا کہ تیری بیٹی دلہن بن کے کسی دے گھر جاوے تے انہوں تنگ نہ کوئی کرے. تے پہلے ویکھ جڑے تیرے گھر چ کسی دی بیٹی آئی ہے کہ انہوں تو تے نہیں تنگ کر رہا، کدھر تو تے نہیں ملاوٹ کر رہا رشتے دے اندر. اگر تو چاہنا ہے کہ تینوں کو دودھ والا دودھ وچ پانی ملا کے دودھ نہ دے وے، تو بھی چیک کر کے تو کدھر میڈیکل سٹور دے ہوتے دوائی نکلی تے نہیں بیچ رہا. آپ تو دوائی نکلی میڈیکل سٹور تے بیچے تے دودھ تو آنکھیں میں خالص ملے، ایک ہی میں ہو سکتے. لہذا نہ رشتیاں چ ملاوٹ کرو تے نہ چیزاں چ ملاوٹ کرو. لوگ اج پوچھتے ہیں دودھ کنے والا لینا جے. یہ ایمان دی حالت نہیں، یہ مسلمان دا شیوہ تے نہیں. آج بھی کسی نے خالص دودھ مفت پینا ہوئے تے داتا علی حجویری دی سبیل تو ملدا جے، مفت ملدا ہے. اور نال دی گجری نے بھی مٹکا چکیا تے داتا دے بوئے، تیسرے گجر مٹکا چکیا داتا دے بوئے، چوتھے گجر چکیا تے داتا دے بوئے تے رکھ گیا. ادھر جوگی شام تک اڑیک دا رہا کہ آج گجر دودھ لے کے نہیں آئے. انہیں اپنے کو نوکر نہ کہا ذرا بیک آج گجر کتھے رہ گئے. او ٹوریا نوکر آیا تو انہیں ویکھیا داتا صاحب بھی بیٹھے تھے، گجر بھی بیٹھے تھے. داتا صاحب توجہ پہ کر دے تے گجر سارے پہ کر دینے اللہ ہو اللہ ہو اللہ ہو. داتا پیا نے وہ جبل نکاح کی تھی، ابھی اللہ ہو کردہ بیٹھ گیا. جوگی نے اپنا دوسرا نوکر بھیجیا، وہ بیٹے بھی نکاح کی تھی، ابھی اللہ ہو کردہ بیٹھ گیا. جوگی نے تیسرا نوکر بھیجیا، وہ بیٹے بھی نکاح کی تھی، اللہ ہو کردہ بیٹھ گیا. شام دا ویلا جوگی آپ آیا، انہیں بھی کیا ہوتے نوکر بھی بیٹھے گجر بھی بیٹھے نے، سارے اللہ ہو پہ کر دینے. انہیں منتر پڑیا، ہوا چڑیا، کہنے لگا داتا ایڈا بلی آ ہوا سے میرا مقابلہ کر. آپ نے اپنے پیر دی جتی اتاری، آواز سٹ کے فرمایا انہوں ذرا زمین پہ لکھے آیا جے. داتا دیاں جتیاں پٹاخ سر چ وجیاں. انہیں زمین پہ آ کے داتا دے قدم پھڑ لے، کہنے لگا بابا معافی دے دے. فرمایا جھلیا کیڑے کم تو پیا کرنا او تے میریاں جتیاں کر لیں دیاں.
جڑا کم تو پیا کرنا ہے تے ساڑیاں جتیاں کر لیندیاں نے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے قلب میرے تے قلب میرے تے اے جندرا وجیا تے کنجی سائیاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جد راؤ دلو لگے دل میرے گجرات اندر ایک ڈاکو گزرے دا نام سی گامو ڈاکو اتنا مشہور ڈاکو سی کہ رات نو اعلان کر دیتا سی کہ اج میں فلاں گاؤں دے فلاں چودھری دے گھر رات نو ڈاکا مارنے کو روک سکتا تو روک لو اتنا بڑا ڈاکو کتابہ دس دیا ہے کہ گامو ڈاکو دی ایک دن نگاہ پہ گئی حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاجدار دے چہرے تے انہوں خیال آیا کہ ولی بڑا سونا سید بڑا سونا تے ہووے نا تے بابے دا مرید نہ ہو جاؤں شام دا بیلا تے آکے گولڑا شریف حضرت پیر میر علی شاہ صاحب دے سامنے ہاتھ جوڑے تے کہنے لگا بابا جی میں نے مرید نہیں بنا لے دے آپ دی نگاہ اٹھی تے وے کے فرمان لگے تیرا نا کدھر گاموں تے نہیں انہیں عرض کیتی جی بابا جی میرا نا گاموں ہے فرمایا گاموں جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندہ گاموں کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا روزہ بھی رکھاں گا حج بھی کراں گا زکاة بھی دے دیواں گا پر آج چوری میں نہیں یہ چھڑنی یہ میرا کاروبار ہے میں چوری میں اکثر یہ جملہ بولیا کرنا کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہونے چنگیاں تے پاویں ہونے مدیاں انڈیا دا شہر رامپور اتھی کہ اللہ دے ولی سن حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ رامپور چ مسجد بنوا رہے تھے آپ نے جدو مسجد بنوانی شروع کی تھی شام نو مزدوراں جدو مزدوری لینا ہونا نا مسجد بنا کے تے آپ نے مسلح تھلے پیسے دی جانے ایک مزدور نو خیال آیا کہ لگدا بابے نے مسلح تھلے کو خزانہ دفن کیتا ہے عشاء دی نماز پڑھ کے جدو سارے ٹر گئے تھے او مزدور آیا انہیں کدال پکڑی مسلح اٹھایا تے زمین کھودنی شروع کی تھی ساری رات زمین پڑھتا رہا پانی نکل آیا ادھر فجری ویلے دی اذان ہو گیا تے خزانہ نہ ملیا زمین برابر کر کے مسلح بچھا کے چلا گیا اگلے دن مزدور جدو لین واسطے مزدور آئے نا تے حضرت سید عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جان او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دیتی وہ کہنے لگا بابا جی میں دیاڑی ایک لائیے پیسے ڈبل دے دے فرما تو رات بھی تے لاندہ رہے نا آتا پہیاں جاندیاں حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ کو آپ دا ایک مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا بابا جی ایک سکھنی تے عاشق ہو گیا تے انہوں سمجھاؤ آپ نے انہوں ایک دن سمجھا کے فرما پتر تو مسلمان دا پتر ہے ایمان دی حفاظت کر وہ گیا اگلے دن پھر بابا پتر نو لے کے آگیا کہنے لگا حضور پھر انہوں ملن واسطے گیا سی انہوں دوبارہ سمجھاؤ آپ نے پھر سمجھایا تیسرے دن پھر سمجھایا چوتھے دنوں بڑھا باپ روندہ پتر نو پھر لے کے عرض کی تھی حضور نہیں باز آندہ انہوں منع کرو پھر جماعت علی شاہ صاحب جلال چاہ کے تے فرما لگے او مڑیا تو گناہ چھڑنا کہ نہیں وہ کہنے لگا بابا جی میرے کو چھوٹا نہیں آپ جلال اچھ اٹھ کے کھلوگے تے فرما لگے جا پھر میں نے گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وہاں گا یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وہاں گا ساڑھے جدو بابے چھڑاواں تے ہون پھر انج بھی چھڑا لیں دے وہ سکھنی دا شوہر گیا کدھر اپنے سکھان دے میلے تھے انہیں پیغام بھیجا کہ ملاقات لی آ یہ نوجوان مسلمان جدو گیا نا ملن واسطے تو انہیں ویکھیا تھے ایک سکھ بندوق پکڑ کے بعد پیرا پیا دے یہ واپس آ گیا اگلی رات سکھنی نے پھر بلایا دوبارہ گیا پھر ویکھیا کہ سکھ بندوق پکڑ کے پیرا پیا دے تیسری رات پھر گیا تے خیال کر کے گیا جب کلہاڑی لے کے جانا تے اج میں سکھ نو مار کے سکھنی نو ضرور مل کے آنا ہے انہیں جدو کلہاڑی دا وار کیتا انہیں گولی چلائی یہ دوڑیا آ کے دروازے چ ڈگ کے بے ہوش ہو گیا باپ نو پتہ لگ گیا پھر ملن گیا سی باپ سویرے پکڑ کے پیر جماعت علی شاہ صاحب کو لے آیا تے
ہاتھ جوڑ کے کہندا حضور پھر گیا سی پیر جماعت علی شاہ صاحب فرمان لگے او پترا نہ جایا کرو ساڈے کول روز سکھ نہیں بڑیا جاندا ساڈے کول روز روز سکھ نہیں بڑیا جاندا جدو ساڈے بابے موڑن تے آون پھر انج کر کے بھی موڑ لیں گے او گامو ڈاکو کہنے لگا بابا جی میں چوری نہیں چھڑنی پیر مہر علی شاہ صاحب فرماون لگے تیری شرط ہے جی میری شرط ہے آپ نے فرمایا پھر ایک شرط میری بھی ہے حضورو کیڑی فرمایا جا گامو جاکو جا کے جم جم چوریاں کر پر جدو چوری کرے ایک گل دا دھیان رکھی تینو کدھرے گولڑے والا پیر نہ ویکھدا ہو میں نے شرمندہ نہ کری میرے سامنے چوری نہ کری گاموں نے خیال آیا کہ پیر صاحب فرما رہے ہیں کہ گولڑے چوریاں نہ کریں تے بار پیا کری انہیں بابے دے ہاتھ رکھے تے عرض کردہ بابا جی میں نے تواڈی شرط منظور ہے پیر مہر علی شاہ صاحب نے انہوں کلمہ پڑھایا توبہ کرائی بیعت کر کے فرمایا جا گامو جب دوت ریا تے دروازے پہنچیا تے پیر مہر علی شاہ صاحب فرمان لگے گامو شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے گامو جدو بیعت ہو گئے ٹریا گجرات آیا دی رات ویلا ہو گیا عادتہ پیا نہیں جدیا آدھی رات ویلے گامو ایک مکان چبڑ کے چوری پیا کر دائے چوری کر کے سامان چکیا جدو باہر نکلن لگا کہندا میں ویکھیا راہ رہ گیا اس گھر دے کمرے تے پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے نفل پہ پڑھ دینا گاموں سامان رکھیا تے دوڑیا باہر آ کے کہندا یا اللہ شکر پیرا نہیں ویکھیا شکر پیرا نہیں ویکھیا تھوڑی دیر دور گیا دوسرے مکان چ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے کھلے آیا پیر مہر علی شاہ نے ہاتھ پکڑ لیا پکڑ کے فرمان لگے گامو حیا کر اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا ال ہو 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 اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا آج فائدہ ولیاں دے ہتھاں وچ ہاتھ دے وندا ولی انج گناہاں تو بچا لے میاں صاحب رحمت اللہ علیہ فرما دے مالی باغ دی بھائی مالی باغ دی اے راکھی کردہ پھل کچے اون یاو پکے تے پیر مریداں دے سر تے رہندے انج تو ہون جے سچے پیر مریداں دے بے مرشدہ چپ رہے مرشد والا بولے پیر مریداں دے پھر بولے پیر مریداں دے سر تے رہندے ایک قسم قرآن دی سر تے رہندے میں ممبر رسول تے بے کے قسم قرآن دی کھا کے کہہ رہا اس سر تے رہندے تاجدار نقشبندیت حضرت خواجہ حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ او بابا جنہوں نقشبند کہندے نے نقشبند کیوں کہ جدے دل تے ایک نگاہ کر دے سن او دے دل تے اللہ لکھ دے سن او دے دل تے اسم ذات اللہ نقش ہو جاندہ سی مور لگ جاندی سی تے لوگ کہندے سن بابا نقش بند حضرت خواجہ بہاؤدین نقشبند بخاری رحمت اللہ علیہ بخارا شریف تو ٹورے تھے اے ساڑھے افغانستان دا شہر کابل اتھے تبلیغی دورے تے تشریف لکے آئے تھے آپ صبح بازار چو گزرے تو مریدہ نے آپ نو گھیرا ڈالیا زیارت پہ کر دے اچانک کے کافرہ دی چھوٹی جی بچی دودھ لین واسطے بازار تو آئی تے بچے تو انہوں پتہ ہے بازار چداش وکھن تے بچے نو بھول جاندہ گھرو کام کیڑے آئے سا بچی رش وچ آئی تے قریب آکے نا تے ایک بابے نے پوچھ دیئے بابا جی ایتھے کیے بابا جی فرمان لگے بیٹی ساڑھے پیر آئے ہوئے پیر والا بول رہے
بیٹی ساڈے پھر بولیا جب بیٹی ساڈے پیر آئے ہوئے نے بچی کافرہ دی انہوں کوئی پتہ نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے کہہ لگی بابا جی پیر کی ہوندہ ہے بابا کہہ لگا آ بیٹی میں تینوں پیر وکھاما بابے نے اس طرح کر کے جدو خواجہ بہاؤالدین نقشبند بخاری والے اشارہ کیتا نا تے بلی او ہوندہ جنہوں ویکھے تے خدا یاد آ جاوے ایڈا سونا بابا بچی ویکھیا تے کافرہ دی بچی دوڑ کے قدم پکڑ لے تے کہنے لگی بابا جی تسی تے بڑے سونے ہو تسی کون ہو فرمایا دیئے میں اللہ دا ولیہ میرا نا خواجہ بہاؤالدین نقشبند بخاری ہے تے بابا جی یہ لوگ کیوں کٹھے نے فرمایا دیئے میرے مرید نے اے میری زیارت کر رہے نے بچی کافران دی انہوں نہیں پتا پیر تے مرید کی ہوندہ ہے کہندی بابا جی یہ پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے بابے نے ایک کو جملے چ سارا تصوف بیان کر دیتا آپ نے فرمایا دیئے جدو کسی اللہ والے دے مرید ہو جائیے نا پھر حیاتی چ کدے اوکھا ڈاڈا ویلا آ جاوے پیرانو آواز ماریے تے پیر کم آ جاندے نے اوکھے ویلے پیرانو آواز ماریے پیر بچی کافران دی ہاتھ جوڑ کے کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منو بھی مرید نہیں بنا لیں دے بابا جی نے کلمہ پڑھا کے بیعت کر کے بیٹی نے فرمایا جا نہیں دھیے تو ساڑی مرید نہیں تے اسی تیرے پیر بچی چھوٹی جی کہنے لگی بابا جی پھر میں بلاما آگی تے آؤ گے نا کدے اوکھا ویلا آیا تے بلاما تے آؤ گے نا فرمایا ہاں دیئے کدے اوکھا ویلا آیا تے بلامی پھر اسی آ جاؤں گے بچی کلمہ پڑھ کے گھر چلی گئی خواجہ صاحب بخارا شریف واپس چلے گئے سائیں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دیندہ ہے میں نے لوگ پوچھتے ہیں آسی صاحب اے مقام اے مرتبہ اے عزت اے شہرت کتھو لئی تے میں دوستانو پر ملا ہمیشہ کہنا کھلے دل دے نال کھلے الفاظ نہ کیوں نہ کما جدہ کھائیے اودا گائیے تے میں دوستانو داسنا ہونا کہ میرے بابے نے بچپن میرے سائیاں میں نو فرمایا سی میرے والد صاحب نو کہ علامہ عبداللطیف آسی تیرے پتنو زمانہ ویکھے گا سائیں دی نظر سولی ہوئے تے رب روج بڑے دے دے او بچی تے خواجہ صاحب دی نگاہ ہوئی تے بچی نو بادشاہ دے محل نوکری مل گئی چاند دن اندر بچی سارے نوکران دی سردار ہیڈ سرونٹ ہو گئی باقی نوکران نے حسد کی تاکہ عباد چاہ کے ساری سردار بن گئی ہوئے نا تو انہوں نوکری تو مزول کراؤ نوجوان بادشاہ دا ہیریاں دا ہار چوری کر کے بچی دا نام لگا دیتا گیا جھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم بھی ثابت ہو گیا بادشاہ نے بچی نے سزائے موت دے دی تھی کہ بچی نے اوپر والی محل دی چھت تے لے جو تے انہوں دھکا مار دیا بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی پر بچی نہیں سنن والے کوئی نہیں گھڑتل والے جدو این سزا دا ویلا آیا نا بچی دیا اکھیاں تے پٹی بدی گئی بچی نے جدو محل دیا سیڑھیاں چڑھاما لگے نا تے بچی نو روندیاں روندیاں بابا یاد آ گیا بابے آکھیا سی اوکھا ویلا آیا تے غلامی تے پھر اسی آ جاواں گے بچی نے بال دی پہلی سیڑھی تے قدم رکھے آؤ نالے بچی نے بخارے بلواں کر گیا کہ پاپا ذرا جلدی ہی آ نالے نہ بچی سیڑھیاں چڑھ دیئے نالے رون دیئے نالے رو کے کام لگی بابا تو یا کیا سی بلائی میں آواں گاؤں نالے سیڑھیاں چڑھ دیئے نالے رہی جان دیئے نالے کہہ دیئے بابا میری جان چلی آیا جاؤ بابا تو یا کیا سی میں آواں گاؤں رو کے کام لگی بابا یہ ایک باری آج ہے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ آئی بچی نالے سیڑھیاں چڑھ دی نالے رون دی ہے کہہ دیا بابا کہ اج نہ آئیوں لوکا میں نے مارنے نے سنیاں دا پیر کوئی نہیں نالے رون دی نالے سیڑھیاں چڑھ دی ہے بچی جڑے ویلے محل دی چھت پہ آ گئی اجے بابا نہیں آیا انہیں چیخ ماری کہنے لگی وے بابا میری جان چلی آیا آ جاؤ اجے بابا نہیں آیا ظالمہ بچی نو دھکا مارے آؤ بچی محل تو زمین والے آ رہے انہیں آخری چیخ ماری کہنے لگی وے ہنتے آ جاؤ بابا تے نہ آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی جدو زمین تے ڈگن لگی کسے دے ہتھاں نے چک لے آئے
بچی نے پٹی کھول کے بیکھے آؤ سامنے بابا کھڑا ہے کہنے لگی بابا بخاری ایڈی جلدی کیویں آ گئے ہیں فرمان لگے نہیں دیئے تو مرید نہیں ہے میں پی رہا ہوں کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا جے تو چبارے تو آ سکنی ہے تے ماں بھی بخارے تو آ سکنا پیر باہو نے فرمایا سید کواں تے میرا مرشد وسے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لون لون دے وچ وسے ہو نوجوانوں میں نوجوان کہہ رہے ہیں آخر تے حضور بابا جی چورا شریف والے دی بھی گل سنا دیو نہ سناوا میرا گزارا ہی نہیں ہوتا میں اس بابے دا نوکراں بنن چنن تے لاسانی خدائی پیر چم دی سفیان کہتا ہے اونج پڑھو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار چورا شریف میں چونکہ عوام نو اپنے نو بچے نو عادت انج دی پا بیٹھا مگر میں نو آج تقریباً 5 دن ہوئے شدید بخار کھانسی زکام فلو اور دن رات جگراتا سفر بھی نالے شدید قسم دے سینے چ جکڑن موسم دی تبدیلی دی وجہ تو یہ بھی ساڑھے نال بھی موسم ہوندہ ہے بھائی تو مگر میں کوشش کرنا کہ میں دوستانو خبر نہ ہوندے وہاں کہ میری طبیعت نہ سازے مگر وہ کہہ رہے نہیں جی اس سے زور نال پڑھو یہ دے نال پڑھ دے ہوندے ہو چلو بھائی میں نہ دی ریج پوری کر دینا پڑھا بھائی میں ویسے گھڑتل والے کہ گل دسا تو سا سبحان اللہ پوری ماں پر میری مرضی دی ایک بار بھی نہیں آکشی ایڈے تُسی چنگے ہو نا میں تو انہوں نہیں چھیڑیا تے چھیڑے تُسی بھی کوئی نہیں ہاتھ چوکے بولا بولو سبحان اللہ سارے مرشد والے بیٹھے ہیں بولو سبحان اللہ میں دے دبابے دا نوکرہ بنن چلن تے لاسانی خدائی پیر چم دیئے بنن چلن تے لاسانی خدائی پیر چم دیئے نظر چورے دے ولیاں دی بڑی اکثیر بیٹھی اللہ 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 آمین پنن چنن تے لاسانی خدائی پیر چم دیئے اے چنن آل مہار دا تاجدار حضرت بابا پیر سید چنن شاہ آل مہاروی اور جنہیں ساری زندگی بابا چورا شریف والے دے پیر دیئے جتیاں اپنے گلے دا ہار بنا کے رکھے اور چنن آل مہاروی بڑھ جائے اور جنہوں بابا جی گھوڑی نو غسل کران بھیج دین او پیر جماعت علی شاہ بن جائے تے او عیدگاہ راول پنڈی دے تاجدار خواجہ عبدالکریم او جڑا کپڑے پہ رنگ دا سی کپڑے پہ رنگے لنداری تے ایک کوئی نگاہ کر کے فرمایا چا لگے کپڑے رنگ دا سے ہون دل رنگیا کر ایک نگاہ ہے اس بابے دی کسی نو چنن شاہ بنا دے کسی نو جماعت علی شاہ بنا دے کسی نو محدث علی پوری بنا دے